اجڑ گئے وہ باغ جن کے لاکھوں مالی تھے۔ دھیان نال سننا اے۔ اجڑ گئے وہ باغ جن کے لاکھوں مالی تھے، گیا جب سکندر اس دنیا سے تو دونوں ہاتھ خالی تھے۔ تے سکن دی وجہ ایہہ وے کہ جدوں سائیں سر تے نہ ہون تے اودوں جیہڑے نا ہر چیز تباہ و برباد ہو جاندی اے، اوہدا وجود مٹ جاندا اے۔ اگر سائیں سر تے ہون نا تے چیزاں خراب نہیں ہوندیاں، ویران نہیں ہوندیاں، برباد نہیں ہوندیاں۔ ویکھ سکدے او ماشاءاللہ کنے خوبصورت ایدھر جناب گلاس لگے ہن، شیشے شوشیاں دا کم ہویا سی، اوہ وی کھڑکی ٹٹ گئی اے۔ چور لٹیرے جیہڑے نا لٹ کے لے گئے نیں۔ ایہہ پیڑ دے نیچے نال بنیاداں دے بڑی خوبصورت جگہ سی تے ایتھے جے اپنا کھڈے جیہڑے نا اوہ بن گئے نیں۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ اے پورب کلیر، اور تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ اجڑ گئے وہ باغ جن کے لاکھوں مالی تھے۔ دھیان نال سننا اے۔ اجڑ گئے وہ باغ جن کے لاکھوں مالی تھے، گیا جب سکندر اس دنیا سے تو دونوں ہاتھ خالی تھے۔ میں جی ایس ویلے موجود ہاں ایس باغ دے وچ تے ویکھ سکدے او ایہہ باغ جیہڑا نا اپنی ویرانی دی داستان جیہڑا اوہ بیان کر رہیا۔ تے متین بھائی، کدی ایس باغ دے وچ بڑیاں رونقاں ہوندیاں ہن تے مالی جناب چار پنج ہوندے سن تے باغ چ بڑا سوہنا امرود لگدا سی۔ ایس طرح ای گل اے۔ تے اوس طرف جیہڑی رہائش بنی اوہ وی کمال دی سی۔ بالکل بہترین سی۔ تے اسی جناب تہانوں ایس باغ دی صورتحال دسنے آں۔ ایہہ ویکھ سکدے او پچھے کس طرح پیڑ جیہڑے نیں اوہ کچھ لگے نیں، کچھ کٹ کتے نیں تے سک گئے نیں پیڑ۔ تے سکن دی وجہ ایہہ وے کہ جدوں سائیں سر تے نہ ہون تے اودوں جیہڑے نا ہر چیز تباہ و برباد ہو جاندی اے، اوہدا وجود مٹ جاندا اے۔ اگر سائیں سر تے ہون نا تے چیزاں خراب نہیں ہوندیاں، ویران نہیں ہوندیاں، برباد نہیں ہوندیاں۔ تے متین، تقریباً ایہہ جگہ وی ویران ای ہو چکی اے، ایہدا کوئی ایتھے کوئی مالک نہیں ویکھی دا۔ کی خیال اے؟ بالکل، ایہہ جگہ دا کوئی والی وارث نہیں اے۔ میرے خیال نال میں ویکھیا سی باہر بورڈ لگا سی بینک کھلا چ۔ ہاں، ہاں۔ ٹھیک اے نا، جیہدی وجہ نال ایہدا کوئی والی وارث نہیں۔ ایہہ ٹوٹ پھوٹ دا شکار اے، باغ دا رکھوالا کوئی نہیں۔ کوئی نہیں۔ تے بڑا سوہنا جناب اوس طرف اک رہائش بنی اے، جیہدے وچ کچن اے، کمرے نیں، بیڈ روم نیں، واش روم نیں، تے بڑا زبردست جیہڑا نا اوہ رہائش سی۔ لیکن اوہ رہائش دا کی صورتحال اے، ایہہ تہانوں دسنے آں۔ تے باغ دی صورتحال تے تساں ویکھ لئی اے کہ ہر طرف جیہڑے امرود دے پیڑ نیں، اوہ بالکل ویران جیہڑے نیں نا، اوہ ہو چکے نیں۔ تے ہن چلنے آں جناب اسی اگے رہائش گاہ دی طرف، اوتھے تہانوں دکھانے آں کہ رہائش وی جیہڑی اے نا، اوہ وی کھنڈراں دے وچ بدل چکی اے۔ چلیے جی اودھر۔ ہاں جی۔ جگہ تے ماشاءاللہ بڑی خوبصورت اے۔ ایتھے آ کے اکثر اوقات اپنی ویڈیو جیہڑی اے نا، اوہ شوٹ کری دی اے تے سانوں ایہہ جگہ بڑی سوہنی لگدی اے۔ تے اج سوچیا سی کہ دوستاں دے نال شیئر کراں گے ایس جگہ دے حوالے دے نال۔ ایہہ پچھے ویکھ سکدے او، ایہہ دو کمرے بنے سن تے ایہہ وی کمرے جیہڑے نیں نا تباہ ہو گئے نیں۔ تے اندروں کمریاں دی کی صورتحال اے، تہانوں دکھانے آں جی۔ مارنا خوف ای لگدا اے۔ ایہہ ویکھ سکدے او، ایدھر جناب اوس کمرے چوں پیڑاں دے جڑاں جیہڑیاں نا اوہ ایدھر آ گئیاں نیں۔ تے ظاہر جدوں ایہنوں کسے نے سنبھالنا نہیں، میاں صاحب ویکھو، ایہہ خوف آندا اے کہ نہیں؟ اگے نہ جائیو، مینوں ڈر ای لگدا جے۔ آئیو ایدھر نوں، رہن دو بہتی، کیونکہ کیڑے مکوڑیاں دی بھار اے۔ آئیو۔ ایہہ اک باہر اوپن واش روم سی تے ایہہ نال جی بلڈنگ اے۔ ہن تہانوں ایہہ اندروں دکھانے آں جا کے۔ ویکھ سکدے او ماشاءاللہ کنے خوبصورت ایدھر جناب گلاس لگے ہن، شیشے شوشیاں دا کم ہویا سی، اوہ وی کھڑکی ٹٹ گئی اے۔ چور لٹیرے جیہڑے نا لٹ کے لے گئے نیں۔ ایہہ پیڑ دے نیچے نال بنیاداں دے بڑی خوبصورت جگہ سی تے ایتھے جے اپنا کھڈے جیہڑے نا اوہ بن گئے نیں۔ سٹیپ بڑے سوہنے بنے ہن۔ ہاں جی۔ ایہہ جناب، ایہہ جی جگہ، ایہہ چھوٹا جیہا ہال اگے بنیا اے۔ اتے تموڑیاں دے کھگے جیہڑے نیں اوہ لگے نیں۔ ایس سائیڈ تے جی ایہہ بیڈ روم اے۔ تے بیڈ روم دی صورتحال تسی ویکھ سکدے او، نال اٹیچ واش روم، سارا کجھ تباہ ہو گیا اے۔ تے ایدھر وی جی، ایہہ وی اک بیڈ روم اے، نال اٹیچ واش روم۔ تھلے میاں صاحب سوہنا ٹائل پتھر دا کم ہویا، کی خیال اے؟ ایہہ ویکھ سکدے او جی۔ ایہہ ویکھو نا، کھڑکیاں۔ کھڑکیاں دتیاں نیں، ہوادار کمرہ، لیکن کھڑکی وی جیہڑی اے نا، ایتھوں توڑ کے کڈھ کے تے نا لے گیا۔ شیشے توڑ گیا، کھڑکیاں لے گیا۔ اللہ معافی دے ایہو جیہے چوراں توں کہ جیہڑے چوری کردے نیں نا، اگر چوری کر کے اوہناں دی پوڑی نہیں نا پیندی، تے انج وی نہیں پینی۔ ایہہ ویکھ سکدے جی، کچن بڑا خوبصورت سی، بڑا ایتھے نفاست دے نال کم جیہڑا نا ٹائل دا ہویا۔ ایہہ جناب اپنا شیلفاں بنیاں دیاں، لیکن میاں صاحب ایہہ وی خراب ہو گیا۔ ہیں؟ لوک توڑ توڑ کے سریے کڈھ کے ویچ چھڈے۔ سوہنی عمارت بنائی۔ بالکل، بہترین عمارت سی یار۔ پر ایہنوں سنبھالن والا کوئی نہیں سی یار۔ کیونکہ ایہدا والی وارث کوئی نہیں رہیا۔ جیہدا والی وارث کوئی نہ ہوئے، اوہ سب کجھ ختم ہو جاندا۔ ختم ہو جاندا۔ تے تقریباً 1، 2، 3، 4 ایکڑ ہے، کی خیال ہے جی؟ ہاں، تقریباً 4، 4.5۔ 4، 4.5 ایکڑ ایہہ رقبہ ہے تے بڑا خوبصورت رقبہ ہے۔ تے اللہ تعالیٰ جی جیہدی ہے وے، اللہ تعالیٰ اوہدے نصیباں دے وچ ہی رکھے۔ اجے دعا کرو، ساڈے کول پیسے ہون تے اسی لے لئیے۔ ہاں، دعا کرو جی، ساڈے کول مال آ جائے تے اسی ایہہ خرید لئیے۔ چلو، جو نصیباں چ میاں صاحب ملنا، اوہی انسان نوں۔ انشاءاللہ۔ ٹھیک ہے۔ تے اللہ تعالیٰ جتھے وی ہے نا، سانوں بس خوش رکھے تے ایمان دے اتے جیہڑا نا سانوں قائم رکھے تے موت وی آئے تے سانوں ایمان دے اتے بس آئے۔ بے شک، اس توں وڈی تے نعمت کوئی ہو ہی نہیں سکدی۔ باقی کجھ نہیں سانوں چاہیدا۔ باقی سب کجھ ایتھے ہی رہ جاندا ہے۔ بالکل۔ تے ایہدے نال ہی جی ایتھے ویڈیو اپنی ختم کرنا۔ تہانوں کیسا لگا اج دا ساڈا ولاگ، ایہہ تساں کمنٹ باکس وچ دسنا ہے اور اپنی رائے دینی ہے۔ تے ایہدے نال ہی جی ساڈی ویڈیو ہو گئی مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا ہے، کمنٹ باکس وچ اپنا پیارا جیہا کمنٹ کرنا ہے۔ تے ایہدے نال ہی جی مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔